یا مولا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوسرے سپارے دے ستویں رکوع وچ اسیں روزے دے احکام پڑھے، ستویں رکوع وچ اسیں حج دے بارے چ پڑھاں گے، جیہڑا جہاد دے بارے چ، جنگ دے بارے چ جیہڑے کجھ اصول پڑھاں گے۔ یسألونک عن الأہلۃ، اللہ تعالیٰ فرماندے نیں کہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم کہ تہاڈے کولوں نویں چند دے بارے چ پچھدے نیں، یعنی چند دے گھٹنے ودھنے دے بارے۔ قل، تسیں فرما دیو، ہی، ایہہ، مواقیت، اوقات ہن، للناس، لوکاں واسطے، والحج، اور حج واسطے۔ یعنی ایہدے وچ چند دے گھٹنے اور ودھنے وچ ایہہ جیہڑا اوقات مقرر ہے، یعنی جتنے وی ساڈے اکثر جیہڑے ساڈے اسلامی احکام ہن، عبادتاں ہن، اوہ چند دے حساب نال، جس طرح حج ہے، حج واسطے وقت مقرر ہے، اور اس توں علاوہ رمضان دا وی سانوں چند توں ہی پتہ لگدا ہے، زکوٰۃ دا سال جیہڑا، ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نیں ساڈے اسلامی مہینے، یعنی چند دے حساب نال جیہڑا دسیاں جاندیاں۔ ایہہ لوکاں واسطے ایہہ اوقات مقرر ہن، اور حج دا وی وقت جیہڑا چند دے حساب نال ہی سانوں پتہ لگدا۔ لیس البر بأن تأتوا البیوت، ایہہ نیکی نہیں ہے کہ تسیں آوو، لیس دا مطلب بندا نہیں، بر نیکی، بأن کہ تسیں، تأتوا آوو، البیوت گھر، من ظہورہا انہاں دے پچھواڑے توں، یعنی پچھلی سائیڈ توں۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ ایہہ کوئی نیکی نہیں کہ تسیں پچھلی سائیڈ توں آؤ، بلکہ ولکن البر کہ نیکی اوہ ہے، من اتقیٰ تسیں پرہیزگاری اختیار کرو۔ وأتوا البیوت تسیں آؤ گھر اپنے، من ابوابہا انہاں دے دروازیاں وچوں۔ واتقوا اللہ اور ڈرو تسیں اللہ توں، لعلکم تفلحون تاکہ تسیں کامیابی حاصل کرو۔ یعنی پہلے لوک کے کردے، یا نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے حج فرض ہونے توں پہلے کفار وی حج کردے نا، تے اگر کسے وجہ نال انہاں نوں گھر واپس آونا پیندا کوئی کم، تے اوہ فیر سدھے راستے توں نہیں آندے، بلکہ پچھلی سائیڈ توں آندے، دیوار لنگھ کے آندے۔ تے اللہ فرماندے نیں، ایہہ کوئی نیکی نہیں، نہ ہی اللہ تعالیٰ نے تہانوں اس چیز دا حکم دتا ہے، بلکہ نیکی ایہہ ہے کہ تسیں اللہ توں ڈرو، پرہیزگاری اختیار کرو، جیہڑے اللہ دے احکام ہن انہاں نوں اچھے طریقے نال ادا کرو۔ تے تسیں جیہڑا نا ایہہ اپنے گھراں وچ سدھے راستے توں آؤ، دروازیاں توں آویا کرو، اور اللہ توں ڈردے رہو تاکہ تسیں کامیابی حاصل کرو۔ وقاتلوا اور تسیں لڑو، فی سبیل اللہ اللہ دے راستے، الذین انہاں نال، یقاتلونکم جیہڑے تہاڈے نال لڑدے، ولا تعتدوا اور زیادتی نہ کرو۔ اللہ فرماندے نیں، تسیں انہاں نال لڑو جیہڑے تہاڈے نال لڑدے نیں، جیہڑے تہاڈے نال نہیں لڑدے انہاں نال تسیں نہ لڑو، یعنی زیادتی نہ کرو۔ ان اللہ لا یحب المعتدین، بے شک اللہ تعالیٰ نہیں پسند کردا زیادتی کرنے والیاں نوں۔ جیہڑا اللہ تعالیٰ دی ذات جیہڑا نا انہاں نوں دوست نہیں رکھدی، انہاں نوں پسند نہیں کردے جیہڑے زیادتی کردے نیں، ظلم کردے نیں۔ واقتلوہم، انہاں نوں مارو، حیث ثقفتموہم، جتھے وی انہاں نوں پاؤ، یعنی جتھے تہانوں لبھدے نیں انہاں نوں مار دیو۔ واخرجوہم، انہاں نوں کڈھ دیو، من حیث، جتھوں، اخرجوکم، انہاں نے تہانوں کڈھیا۔ یعنی اللہ فرماندے نیں، جنہاں نے تہاڈے تے زیادتی کیتی ہے نا، انہاں نوں بے شک تسیں انہاں نوں مارو۔ جس طرح انہاں نے تہانوں قتل کیتا، انہاں نوں تسیں قتل کرو، جنہاں نے تہانوں اپنے گھراں وچوں کڈھیا، تسیں وی انہاں نوں کڈھ دیو۔ والفتنۃ اشد من القتل، کیونکہ فتنہ قتل توں زیادہ وڈا گناہ۔ فتنہ فساد پھیلانے دی کوشش کیتی، فتنہ انگیزی کیتی، اور دین دے راستے توں روکدے نیں بندیاں نوں، اور دین وچ فتنے فساد پھیلانے دی کوشش کردے نیں۔ تے ایہہ جیہڑا فتنہ پھیلانا ہے نا، کسے وی لحاظ نال فتنہ ہے، اوہ چاہے عقائد وچ فتنہ ہے یا دین وچ فتنہ ہے یا مسلماناں وچ آپس وچ لڑانا یا کسے وی لحاظ نال آپس وچ لڑائی جھگڑا فساد پھیلانا، ایہہ جیہڑا ہے، اس دے بارے چ اللہ فرماندے نیں کہ قتل نالوں زیادہ وڈا گناہ ہے۔ ولا تقاتلوہم، اور نہ لڑو انہاں نال، عند المسجد الحرام، مسجد حرام دے کول، یعنی مسجد حرام دے احاطے چ نہ تسیں انہاں نال لڑو، کیونکہ ایہہ حرمت والی جگہ ہے، اتھے لڑنا منع ہے۔ حتیٰ، اتھوں تک کہ، یقاتلوکم فیہ، اوہ نہیں تہاڈے نال لڑدے، یعنی جس وقت تک اوہ نہیں نہ لڑدے تے تسیں وی نہ لڑو۔ تے ہے حرمت دی جگہ ہے، لیکن اگر اوہ لڑن تے فیر تسیں اوہدا بدلہ لینا ہے، کیونکہ انہاں نے حرمت نوں توڑیا تے تسیں اس حرمت دا بدلہ لینا۔ فإن قاتلوکم فاقتلوہم، اگر اوہ تہاڈے نال لڑدے نیں، فیر تسیں وی انہاں نال لڑو۔ ایہہ حرمت ہے، نہیں لڑنا، لیکن اگر انہاں نے اس حرمت نوں توڑیا، تے فیر اس حرمت دے توڑنے دا بدلہ تسیں انہاں نال لڑ کے لینا ہے۔ جیہڑا تہاڈا لڑنا ہے، اوہ فیر لڑنا حرمت دا بدلہ ہے۔ کذالک، اسے طرح، جزاء الکافرین، اللہ کافراں نوں سزا دیندا ہے۔ اللہ اسے طرح کافراں نوں سزا دیندا ہے۔ فإن انتہوا فإن اللہ غفور رحیم۔ فیر اگر اوہ باز آ جان، رک جان، لڑائی ختم کر دین، بے شک اللہ بخشنے والا ہے اور رحم کرنے۔ وقاتلوہم، اور تسیں لڑو انہاں نال، حتیٰ لا تکون فتنۃ، اس وقت تک کہ جس وقت تک کوئی فتنہ باقی نہ رہے۔ یعنی اگر اوہ باز نہیں آندے اور لڑائی کردے نیں، تو فیر تسیں وی لڑائی کردے رہو، اس وقت تک لڑدے رہو جس وقت تک کوئی فتنہ باقی نہ رہے، کوئی فساد باقی نہ رہے۔ ویکون الدین للہ، اور دین غالب ہو جائے، اللہ تعالیٰ دا دین غالب آ جائے، سارا دین جیہڑا نا اوہ اللہ تعالیٰ دا دین، کیونکہ جیہڑا اللہ دا دین ہے، اسلام ہے، دین اسلام ہر بندے نوں، ہر انسان نوں مرضی نال جینے دا حق دیندے نیں، اور چاہے اوہ جس وی مذہب دا ہے، اوہدے حقوق ہن، لیکن باقی مذہب جیہڑا ہے نا، اوہ ساڈے دین نوں قبول نہیں کردے۔ اس وجہ نال اللہ فرماندے نیں کہ اس وقت تک تسی لڑائی کرو جس وقت تک اللہ دا دین یعنی اسلام غالب نہیں آ جاندا۔ جدوں غالب آ جاندا ہے، یعنی طاقتور ہو جاندا ہے، تے فیر جدوں طاقتور ہوندا ہے تے فیر کسے دی جرأت نہیں ہوندی کہ اوہ اس دین دے بندیاں نوں تنگ کر سکن یا نقصان پہنچا سکن۔ فإن انتہوا، اگر اوہ باز آ جان، فلا عدوان إلا علی الظالمین، فیر کوئی زیادتی نہیں سوائے ظالماں توں۔ یعنی اللہ فرماندے نیں کہ اگر اوہ رک جاندے نیں، باز آ جاندے نیں، یا تے دین قبول کر لیندے نیں یا لڑنا نہیں چاہندے، اوہ آہدے نیں، معاہدہ کر لیندے نیں کہ اسی لڑاں گے نہیں، تے فیر تسی وی باز آ جاؤ، کیونکہ صرف ظالماں تے ہے زیادتی، ہور کسے تے نہیں ہے۔ الشہر الحرام بالشہر الحرام، حرمت والا مہینہ بدلہ حرمت والے مہینے دا۔ جس طرح کعبہ دی حرمت دا بدلہ وی حرمت ہی ہے، یعنی جس وقت انہاں نے نہیں پاس کیتا تے فیر تسی اوہدا بدلہ لینا۔ اسے طرح جیہڑے حرمت والے چار مہینے نیں، انہاں چ لڑائی کرنا منع ہے۔ تن لگاتار مہینے تے اک رجب دا مہینہ ہے، اک ذوالقعدہ، ذی الحج اور محرم۔ اگر انہاں چ لڑائی کردے نیں تے فیر تسی وی لڑائی کرو، کیونکہ اوہی بدلہ ہے، حرمت والا مہینہ ہی حرمت دا بدلہ ہے۔ تے اگر اوہ اس چیز دا لحاظ نہیں رکھدے تے فیر تسی وی نہ رکھو۔ جے اوہ لڑدے نیں تے فیر تسی وی انہاں نال لڑائی کرو۔ والحرمات قصاص، حرمتاں دا وی بدلہ ہے، یعنی اگر کوئی کسے دی حرمت پامال کرے گا تے فیر اوہدا بدلہ لیا جائے گا۔ یعنی اگر اوہ اس مہینے دی اور جگہ دی، یعنی خانہ کعبہ دی حرمت نوں اوہ قائم رکھدے نیں تے تسی وی رکھو، لیکن اگر اوہ لڑائی کردے نیں انہاں مہینیاں چ اور انہاں جگہ تے، تے فیر تہانوں وی اجازت، اللہ تعالیٰ دی طرفوں اجازت ہے کہ تسی انہاں نال لڑائی کرو۔ فمن اعتدى علیکم، جس نے تہاڈے تے زیادتی کیتی ہے، فاعتدوا علیہ، تسی وی اوہدے تے زیادتی کرو، بمثل ما اعتدى علیکم، اتنی زیادتی جتنی اس نے تہاڈے تے کیتی۔ واتقوا اللہ، اور تسی ڈرو، واعلموا، اور جان لو، ان اللہ مع المتقین، پرہیزگاراں نال۔ یعنی جیہڑا وی بندہ تہاڈے تے زیادتی کردا ہے تے جتنی اس نے تہاڈے تے زیادتی کیتی ہے، اتنا ہی تسی اوہدا بدلہ لے لو، اس توں زیادہ نہ ودھو، کیونکہ اگر تسی اس توں زیادہ کرو گے تے فیر تسی زیادتی کرنے والیاں وچوں آ جاؤ گے۔ فیر ہر وقت اللہ تعالیٰ توں ڈردے رہو، تاکہ، اور ایہہ جان لو، اپنے ذہن وچ بٹھا لو، پختہ یقین کر لو کہ اللہ تعالیٰ متقین نال، پرہیزگاراں نال، حق تے چلنے والیاں نال، یعنی جیہڑا سچا ہے، جیہڑے حق تے ہے، اللہ دی ذات اوہدے نال۔ وانفقوا، اور تسی خرچ کرو، فی سبیل اللہ، اللہ دے راستے۔ ولا تلقوا، اور نہ تسی ڈالو، بایدیکم، اپنے آپ نوں، الی التہلکۃ، ہلاکت وچ۔ واحسنوا، اور نیکی کرو۔ یعنی ایہدے وچ ویسے تے ہے کہ خودکشی کرنا یا ایسی جگہ تے اپنے آپ نوں لے جانا جتھے تہانوں پتہ ہے تہانوں موت یقینی ہے، یا خودکشی کر لینا، اس وچ ایہہ ساریاں چیزاں شامل ہن۔ یا جان بجھ کے علاج نہ کروانا کہ میں مر جاں، ایہہ وی اک قسم دا خودکشی وچ ہی آ جاندا۔ اس اللہ دے راہ وچ خرچ کرنے نال ہی آیت نازل ہوئی ہے، تے ایہدے توں مراد ایہہ ہے کہ اللہ دے راہ وچ خرچ کرنے نوں روک کے وی تسی اپنے آپ نوں ہلاکت دی طرف لے کے جا رہے ہو۔ تے نہ روکو، بلکہ اللہ دے راہ وچ خرچ کردے رہو۔ ایہہ وی ہلاکت وچ جانے دے مترادف ہی ہے۔ فیر اللہ تعالیٰ فرماندے، نیکی کرو، ان اللہ یحب المحسنین، اللہ نیکی کرنے والیاں نوں پسند کردا۔ واتموا، اور پورا کرو، الحج والعمرۃ للہ، حج اور عمرہ اللہ تعالیٰ واسطے۔ یعنی جیہڑے حج اور عمرہ جیہڑے رکن ہن، انہاں نوں خالص اللہ واسطے پورا کرو، انہاں نوں پورا ادا کرو۔ وان احصرتم، اور اگر تسی روک دتے جاؤ، فما استیسر من الہدی، جو میسر آئے تہانوں قربانی۔ یعنی اگر تسی احرام بنھے آ، لیکن کسے وجہ نال دشمن نے روک دتا یا کسے ہور وجہ نال رک گئے ہو، فیر تسی جیہڑا نا کیہ کرنا ہے؟ ولا تحلقوا رؤوسکم حتی یبلغ الہدی محلہ۔ اس وقت تک اپنے سر نہ منڈواؤ جس وقت تک تہاڈی قربانی اپنی جگہ تے نہیں پہنچ جاندی۔ یعنی ہن احرام کھولنے توں پہلے حج عمرے دی نیت نال تسی احرام بنھے آ، لیکن تسی روک دتے گئے ہو، نہیں گئے، تے فیر ہن اک قربانی تسی دینی ہے اور اس وقت تک سر نہیں منڈوانا جس وقت تک قربانی تہاڈی اپنی جگہ تے نہ پہنچ جائے، جتھے قربانی دتی جاندی ہے، خانہ کعبہ۔ فمن کان منکم مریضا او بہ اذی من رأسہ، اور اگر تہاڈے چوں کوئی مریض یعنی بیمار ہووے یا اوہدے سر وچ کوئی تکلیف ہووے، ففدیۃ، تے بدلہ دے، من صیام، روزے سے، یعنی روزے دا بدلہ دے، او صدقۃ، یا صدقہ دے، او نسک، یا قربانی۔ یعنی تناں چیزاں چوں آپشن ہے کہ اگر اوہ احرام توں پہلے حلق کروا لیندا، یعنی سر منڈوا لیندا، تے فیر ایہہ تن کم کرنے نیں، یا صدقہ دینا نا، یا روزے رکھنے، یا قربانی دینی۔ فاذا، فیر جس وقت، امنتم، تسی امن وچ آ جاؤ، فمن تمتع، جیہڑا فائدہ اٹھائے، بالعمرۃ، عمرے نال، الی الحج، حج دا۔ عمرے دا احرام بنھیا اور نال ہی فیر حج دی وی نیت کر لئی ہے جان، تے فیر حج اور عمرہ اکو ہی احرام وچ کیتا ہے۔ فما استیسر من الہدی، اور فیر اوہنوں چاہیدا کہ جو وی قربانی میسر آئے، اوہ دے، یعنی اوہدے واسطے، کیونکہ اوہنے دو چیزاں کیتیاں، دو فائدے اٹھائے، یعنی عمرے نال حج دا وی، تے فیر اوہنے اک قربانی دینی۔ فمن لم یجد فصیام ثلاثۃ ایام، جیہڑا نہیں نا پاندا، یعنی قربانی نہیں دے سکدا، جیہدے کول قربانی دی گنجائش نہیں یا اوہ خرید نہیں سکدا یا کسے وی حوالے نال اوہ نہیں دے سکدا، تے فیر اوہ روزے رکھے، تن روزے، ثلاثۃ ایام فی الحج، حج دے دناں وچ، وسبعۃ اذا رجعتم، اور ست روزے جس ویلے تسی واپس آ جاؤ۔ تلک عشرۃ کاملۃ، ایہہ 10 پورے، یعنی ایہہ 10 پورے روزے کرنے۔ ذلک، ایہہ اس واسطے، لمن لم یکن اہلہ حاضری المسجد الحرام، یعنی ایہہ انہاں واسطے کہ لمن لم، جیہڑا نہیں، یکن، رہنے والا، اہلہ، اس دے گھر والے، حاضری المسجد الحرام، مسجد دے، یعنی مسجد دے گھر والیاں وچوں، یعنی مسجد دے شہر والیاں وچوں نہیں ہے، بلکہ کسے دوسرے شہر وچوں آیا یا کسے دوسرے ملک وچوں، دور دراز علاقے وچوں آیا، تے اوہدے واسطے ایہہ سہولت ہے کہ اوہ اک احرام وچ عمرہ اور حج کر سکدا ہے۔ جیہڑے اوتھے دے رہنے والے نیں، انہاں واسطے ایہہ نہیں۔ واتقوا اللہ، تسی ڈرو اللہ توں۔ واعلموا، اور جان لو، ان اللہ، بے شک اللہ تعالیٰ، شدید العقاب، سخت عذاب دینے والا۔ یعنی اللہ تعالیٰ ہر کام وچ تہانوں دسدے نیں کہ ایہہ جانو تسی کہ ہر وقت اللہ تعالیٰ توں ڈرو، پرہیزگاری اختیار کرو اور اللہ تعالیٰ دے جیہڑے احکام ہن انہاں نوں اسے طریقے نال کرو جس طرح اللہ نے حکم دتا۔ ہر وقت ایہہ جان لو کہ اللہ بہت رحیم ہے، رحیم ہے، لیکن سخت عذاب دینے والا ہے۔ اللہ بے نیاز، جس وقت عذاب دینے تے آوے، فیر کوئی اوہنوں روک نہیں سکدا۔ اوہدی بڑی سخت ہوندی ہے پکڑ۔ اس وجہ نال ہر وقت اللہ تعالیٰ توں ڈردیاں رہنا چاہیدا ہے اور اللہ تعالیٰ دے احکام نوں اسے طرح ہی فرمانبرداری نال ادا کرو جیہڑا اوہ حق بندا ہے۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔